بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال ہے جی سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک ہو؟ امید ہے تسی سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسی دیکھ رہے ہو پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اپنا اج دا نواں دن تے نواں ولاگ۔ جیہڑے جیہڑے اپنے چینل تے نویں آن والے ہو، انہاں اگے گزارش ہے کہ چینل اپنا سبسکرائب ضرور کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو، تاکہ ہور دوسرے لوکاں تک وی اپنی ویڈیو پہنچ سکے۔ تے جیہڑے جیہڑے سبسکرائب جنہاں نہیں کیتا، اوہ ضرور سبسکرائب کر کے تے بیل آئیکن ضرور دباؤ، تاکہ ہر نویں ویڈیو تہاڈے تک پہنچے۔ تے چلدے آں آپاں، اللہ دا نام لے کے اج دا دن اپنا شروع کردے آں۔ نال نال انشاءاللہ گپ شپ وی کردے رہواں گے تے تہانوں اج پنڈ دیاں چیزاں وی دکھاندے رہواں گے، ساڈے کم دکھاندے رہواں گے کہ کی کی کردے پئے آں۔ فی الحال چلدے آں تے شروع کردے آں۔ میں پہنچ آیا واں تے چلدے آں ہن کم اپنے شروع کریے۔ دھپ نکلن لگ گئی ہے تے دھپ فیر ایہہ آ کہ چبھن لگ جاندی۔ دھپ چ، گرمی چ کم نہیں ہوندا جلدی۔ کچھ طبیعت پہلے ایڈی خاص صحیح نہیں ہوئی، اس کر کے جلدی جلدی کوشش کریے کہ کم اپنا ختم کر کے تے گھر چلدے آں۔ فیر گپ شپ نال نال انشاءاللہ کردے ہی رہواں گے۔ تے چلو ملدے آں فیر تہانوں۔ ہاں جی، ماشاءاللہ دیکھو جی، آہ جیہڑا آپاں اک دو دن پہلے تہانوں دسیا سی کہ گاچا بیجیا ہویا، آہ نکل آیا۔ ہوندی ایہہ وی مکئی آ تے ایہنوں پٹھیاں دے طور تے استعمال کیتا جاندا، اس کر کے فیر ایہنوں گاچا کہہ دئی دا سی۔ آہ دیکھو، سارے کھیت دے وچ نا چھوٹے چھوٹے پودے نظر آ رہے تہانوں۔ ایہہ اج 3-4 دن بعد نکلے آ۔ کل بالکل چھوٹے چھوٹے ایہہ ایداں دے سیگے۔ صبح آ کے دیکھاں گے تے آہ پودا وی باہر نکل آنا، اینا جڈا جڈا۔ ایہہ جداں جداں وڈا ہوندا جاؤگا، فیر آپاں انشاءاللہ ایہنوں دیکھدے جاواں گے۔ تے چلو ہن کر لئیے کم جا کے۔ جی الحمدللہ پٹھیاں نوں اپنیاں نوں پانی لگ گیا۔ کافی گرمی سی نا، تے پانی تھوڑا لیٹ ہو گیا سی، اس کر کے زمین نے کافی زیادہ پانی پی لیا۔ تے لیکن ہلے نا وچ ہیگا گارا، پیر وچ کھڑا نہیں ہوندا، زمین ہو گئی نرم اس کر کے۔ تے اوہ جدوں پیر رکھی تاں پیر وچ وڑ جاندا گارے دے۔ پانی لیٹ ہون دی وجہ توں پٹھیاں دا رنگ وی وچ کالا کالا ہو گیا، پتے کافی سارے نا جیہڑے خشک ہو گئے۔ تے ہن جا کے اک واری دیکھدے آں کھالے دی کی سچویشن بنی آ۔ کل صفائی صفوئی کیتی سی، صحیح وی رہیا کہ نہیں۔ کھالا تے الحمدللہ ٹھیک ہی آ۔ دیکھو پانی نال بھریا ہویا، کچھ جگہ توں پانی پونی نال باہر نکلیا ہویا۔ باقی تاں اللہ دی رحمت آ، ٹھیک آ، پانی پونی لگ گیا، سکون ہو گیا۔ پٹھے ایہہ آ کہ ہن ٹھیک رہن گے، اللہ خیر کرے۔ کیہڑے کیہڑے علاقے چ موسم بدلیا؟ ساڈے تے دن نوں ہوندی آ گرمی تے رات نوں کافی ٹھنڈ وی ہو جاندی آ، اوس جیہی وی پیندی آ۔ تے تہاڈے علاقے چ موسم دا کی صورتحال آ، تسی دسیو۔ تے نالے دیکھدے رہیو، سانوں دسدے رہیو کہ تسی پنڈ دی کیہڑی چیز جیہڑی آ دیکھنا چاہندے آ۔ کم تقریباً صبح دا ختم ہو چلا، دھپ چڑھی ہوئی آ تے گھر چلدے آں ہن۔ پٹھے اپنے وڈھے گئے آ، آہ پنڈ تے وچ ہی آہ دیکھو کی لبھیا، چڑی دے چھوٹے چھوٹے بچے۔ ایتھے ایہناں دا گھر سیگا وچ ہی پٹھیاں دے۔ آہ دیکھو۔ تے ہن ایہناں نوں چھڈدے آں وچ ہی۔ وچوں میرے کول وڈھیا گیا اک ٹانڈا تے ایہناں نے وچوں چھالاں مارتیاں، باہر نکل آئے۔ تے اوہ بیٹھی ایہناں دی ماں، اوہ ہن ایہناں نوں لبھدی پھردی، ایہناں واسطے کھانا لے کے آئی آ۔ تے ہن ایہناں نوں وچ چھڈدے آں تاکہ اوہ ایہناں نوں دانا دونا کھوا سکے، کھانا پانی ایہناں دا پورا کرے تے ایہناں نوں چھڈیے ایہناں دے گھر دے وچ۔ اوہناں دی ماں آ گئی تے میں فیر پچھے نوں ہو گیا۔ اوہناں واسطے سنڈیاں لے کے آئی سی۔ آہ دکھدی ہونی ہلکی جیہی ہے، چھوٹی جیہی ہے نا، دوروں نظر نہیں آنی۔ جے زیادہ نزدیک جائیے تے فیر اوہ ڈر کے دوڑ جاندی ہے۔ اوہناں نوں کھلا تاں دتا اوہنے، اوہناں نوں پتا لگ جوگا بس صحیح آ۔ اگے ایہہ ہے کہ وچ لکیا ہویا سی، ہن کانواں نوں نہ پتا لگ جے۔ چلو اللہ وارث آ، اللہ ہی ایہناں نوں بچان والا ہوندا۔ آہ دیکھو فیر اج کیسیاں ریڑھیاں ریڑھیاں جمع ہوئیاں پئیاں، جداں اج سٹینڈ ہوندا بساں دا۔ گھر جان the time آ گیا، ساہ وی چڑھ گیا۔ کافی دناں بعد کم کیتا، طبیعت تھوڑی جیہی خراب سی، بخار سی، اس کر کے اج کافی دن بعد کم کیتا تے ساہ چڑھ گیا۔ گرمی وی کافی لگن ڈئی۔ ہن جاندے آں گھر، جا کے جیہڑے تھوڑے بہتے کم کرن والے کر کے تے فیر ریسٹ کردے آں۔ باقی گپ شپ انشاءاللہ کراں گے شام نوں۔ چلو جی، آ دیسی گڈی تے ولایتی وچھا ہے نا۔ جدوں وچھا لیائیے تے دیر ہو جاندی آ تے فیر ایداں جگاڑ لگدا جلدی جانے دا۔ تے آہ پئیاں اپنیاں تلواراں، آپاں وی چلیے، اوہ گئے اگلے۔ جی آپاں اک ڈیوٹی ختم کر آئے پٹھیاں والی تے دوسری شروع ہو گئی پانی پلان والی۔ اللہ دا نام لے کے تے ایہہ وی کردے آں ختم۔ فیر اونی دن ویسے ای گرمی ہو جانی، فیر ریسٹ ای کراں گے۔ سارا دن بس ایداں ای لنگھ جاندا کم کم دے وچ ای۔ جنی دیر نوں ویہلے ووہلے ہو کے تھوڑی دیر ریسٹ کرنی آ تے اونی دیر نوں بجلی آنی، پٹھے کترنے the time ہو جانا۔ کترنے آں تے کتردے کتردے فیر پان the time ہو جانا، کیونکہ دن بدلی جاندے، پٹھے پان the time we جلدی ہو جاندا۔ آہستہ آہستہ سردیاں آ جانیاں تے ایہہ 1 وجے تے ٹائم ہو جانا۔ چلو ہن ایہناں نوں پانی پونی پیاندے آں تے فیر باقی گل بات کراں گے۔ آ گیا اپنے پنڈ والا سکول منڈیاں والا۔ تے ایدھر دیکھو، بالن والا سٹاک بنیا پیا۔ جداں شہر چ بساں والا اڈا ہوندا، ایہہ بالن والا اڈا، لکڑیاں ای لکڑیاں پئیاں۔ ٹائم ہو گیا جی شام دا پٹھے پانے دا، مجھاں نوں پا لئیے پٹھے۔ تے اج دا ولاگ آپاں ایتھے ختم کردے آں۔ امید کردے آں کہ تہانوں چنگا لگیا ہوئے گا۔ تسیں کمنٹ کر کے لازمی دسیو تے دیکھدے رہیو پینڈو ولاگ، نالے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیا کرو تے سارے رل کے ہر کسے واسطے دعا کریا کرو کہ اللہ پاک ہر کسے نوں خوش رکھے، آباد رکھے، زیادہ توں زیادہ دیوے، زندگی دیاں ساریاں خوشیاں عطا کرے۔ کی پتہ اللہ پاک کیہدی دعا قبول کردا ہے۔ تے اپنے ہمسایاں دا، آنڈھیاں گوانڈھیاں دا خیال رکھیا کرو، خوش رہیا کرو، خوش رکھیا کرو۔ چلو چلدے آں، انشاءاللہ آپاں ہن ریگولر ولاگ شروع کر دتے تے ریگولر ولاگ اپنے آندے رہن گے۔ فی الحال طبیعت اجے وی ٹھیک نہیں ہوئی، لیکن کوشش کراں گے کہ آپاں ولاگ اپنا ریگولر ہووے۔ ہن لینے آں اجازت، اپنا بہتا بہتا خیال رکھیو تے رب راکھا، اللہ حافظ۔